محفل شانه تعنات محفل ته محفل نوره تعنات محفل ته محفل عزت تعنات محفل ته محفل عظمت تعنات محفل دوستان گرامی ته محفل حبیب کبریات دی محفل اللہ اکبر یا رسول اللہ یا اے محفل حبیب کبریا دی محفل اے محفل احمد مجتبی دی محفل اے محفل حاجت روا دی محفل اے محفل مشکل کشا دی محفل اے محفل آقا دی محفل اے محفل منخار دی محفل اے محفل فاروق دے پیار دی محفل دوستان گرامی اے محفل یاسین دی محفل اے محفل طہا دی محفل اس محفل دا آغاز تلاوت کلام پاک دے نال ہو چکیا ہے استاد محترم جناب عزت ماب قاری محمد عمران ندیم صاحب نے کسی اور جگہ تے بھی جا کے خطاب کرنا اس تو ہن میں بلا تاخیر دعوت دینا مجاہد اہل سنت فخر اہل سنت جناب علامہ حضرت محمد قاری عمران ندیم شلوی صاحب